کمیسیا تمانی مصوبے سے تمانی اور اس پر ایسی اوارڈ انشو مونگا دا گنو چیتا دا این یو سل اور شپیتا کم آتی پر چاہی دا گن خیرہ پرسیز ایسا پر چاہی دا دی کنی سو پیز رکھنی با نوی این ایف سی اوارڈ کی بیا مونگا دا گنو چیتا خصوصاً دا ورکوٹی سبو سر جیتے کی ایسا کچی دے کہ دا ورکوٹی سبو وسائلوں کی اضافہ کی گی اور دا چسو منا گری کی گی لگیا دے نو دا صبح خل کو سرا خل کو سرا جاتے کی سرا ایسا چلا رومے کے اضافہ کی ادا انگریزہ یو دا غدی چے جسٹس ڈیلیڈ اس جسٹس ڈینائیڈ نو دغا بنی طور مانے دی وقت سرا بنگا گلو چیدا جاتے روان دی بیا دغا شانتی دا صبح چی کم مرکز سرا نور کم مسائل دی خصوصاً فاٹا پا حوالے سر چې کم 3% تک پہلے سی کی ملاوی دل دی اغم مانے اس دغه مخامخ ناراضی لگے دے صرف اعلانات حد پورے آئے کی خبر کی گی نور پا عمل کے داغے سے دغه نخکاری لگیا دے دغا شانتی دا نیٹ ہیلڈ پروفٹ سے داغے اگر خبرم سے دا مخ شانتی رتا داو صبح تا پٹائم مانے ایسیم نریلیس کی گی لگیا دی دے سر با دا صبح ترقی با متاثر کی گی اور زمونگا پس ماندائے گئے کہ با نورا اضافہ دی گرانی ڈیرا جاتا شوا اور برداشت حد نہ ہوتے اور بیا خصوصاً اس کو گورنو اس ہم نورم پائے کے اضافہ کی گی لگیا دا بلرز بیا دا بجائے پتی مرزن کے اضافہ خبر راگلے دا داغا شانتی کو گورے دا روزانہ دا استعمال سے سنا کاغا بڑی دی کاغا چینی دی کاغا اوڑا دی کاغا سبزیانی دی دا ٹماٹر ذکر کو باڑا کو منا نو اگا داغے حد پوری چاہ چوی جی چاہ دا خلق کو دا خوصا اوچی دی او بل خواتا دا حکومت دا رخا چی دا ہوئی دا وزیرانو دا سی قسم بیانات راشی چی دا مونگا مرکزی فیننس منسٹر چلے اگوی چی ولس روپے کے دو ٹماٹر ملا رہی گی سرور خان صاحب وی چی پنزر روپے مٹر دی شوکت یوسف زی صاحب وی چی ٹماٹر روپے زی دا سو دا گا ماستا استعمال کیا نو زمان خیال دی دا گی سر نورم دا خلقو تصدیق کی لگیا دے او دے نہ دا احساس کی گی چاہوئی تا دارو دا غنہ دے چھے چھے دا خلق کو کم مشکلات کی او دا غیر رفتہ اس توجہ نہیں دے رہا